அறிய செய்தான். அருணும் சுன்னத் கிரார் செய்தான். ஜுமே அறிய தேக்கு தஸ் உரேன் தவலதான். ஏதே சொந்தியாக அவர் சாரே குணா ஜெடேனா பெல்குல் மாமூரி அவர் சாரே கத்தல் குவாது கொஷ்வினி ஐக்கா சுரம் கி ஜெடி தல்வார்னா இஸ்லாம் பேலே ஆசி ஆசியதே பாரே ஷாயரானே கியா அகர் மக்கே தபூ தாலிபதா பாப் நா ஹுந்தா ஆதிதா அர் மதீனே ஜரீ நா ஹுந்தா இஸ்லாம் கிதே கடா ஹுந்தா ஒத்தே பாப் கடா ரயா ஓ இஸ்லாம் தே ஆகனியே ரப்பட் ரே வக்ரா மகர் கிசே முஸ்லமான் நேலே ஷோபார் ஷாக்கனி கி ஜன்னா சாத் ஹோனே ஜத்தா ஹஜூர் தே பிச்சே கடா ரயா ஓதி ஜிந்தகி கிசே பந்தே நே ஹஜூர் நூ உங்கடி நாய் اور با چلی نے جڑ کیڑا مار کا جڑ چلی نے چنڈا نہیں چکے اس بندے تے خدا دے تے لان لان اللہ علی مما من حب جڑا علی یار جڑے اس نے محبت رکھنی اس تو ہی لوگ جڑے سی بیچارے کہن یار او جن نے اسلام دی خدمات کرن دا ہوندی او دے جلان اور جڑے مکہ فتح ہون تک اسلام دے دشمن سی اور چنڈا لے کے مقابلے حضور دے ہوندے سی اور صرف اتے معافی ملی حضرت عثمان دے خون دا ٹانگ رتا کے تخت تے بیٹھ مہاجر انصار سارے صحاب صاحب کر رہے صحاب میں بیٹھے رہ گئے منہ تک دے رہ گئے ایک آدمی طریق جنہوں معافی ملی سی مکے سے وہ تخت پہ آ گیا اور گاہ اپنی نسل ہی بنا دیتا کہ علی دے ویر پہ گیا بے کیوں اسلام دی مدد کر رہے حالانکہ علی کو چھوڑی دی جائے میں دو چار روایتاں جڑیاں ایمان تازہ کرنی سنونی ہیں بے یہاں سے پرویزی ہو جاؤ کہ حدیث کوئی شہر یہ سب دریا برد کرو کچھ نہیں نہ ابو بکر سی کوئی نہ عمر سارا قصہ سارا ایویں یہاں کتاباں منیاں تے کڈ کے دسو یہاں وچ کوئی خامی ہیگی جڑی گلاں میں سناؤں ضعیف ہے کمزور ہے اور اگر نہیں تے تسی کیوں 1400 سال ہو مر مک گئے اج بھی تسی انہاں دا دفاع کر رہے انہاں دے خوشام دی اور چوری چک دے اوہ ایک نسل ہے بالکل جنہوں شورش کشمیریاں دا سوچا ہوں اسی قوم کے وارث ہم ہیں جس نے اولاد پیغمبر کا تماشا دیکھا تسی انہاں دی اولاد کیوں نہ انج شہید کیتا تسی انہاں قاتلاں دا دفاع کر دے ممبراں تے انہاں دی شاناں بیان کر دے حالانکہ اللہ دے رسول اللہ علیہ السلام نے حدیث پاک فرمایا المستدرک علی السیئین فی الحدیث اور ایدہ سمجھو تیسری جلد 149 ہے بے ہوں گے یارو سانو اپنے ایمان دی فکر نہیں اللہ دے رسول اللہ علیہ السلام نے فرمایا فلو ان رجلا سفرنا بین رکن و مقام اگر کوئی شخص حجر اسود اور مقام ابراہیم کے درمیان دونوں پیر جوڑ کے کھڑا رہے فصل اللہ وسلم عمر پر نمازاں پڑھے تو عمر پر روزے رکھے وہ مبغض اللہ اہل بیت محمد ہیں تے رسول اللہ دے خاندان اہل بیت دا دشمن ہوئے دل چوں دے کینہ بغض ہوئے دخل النار جہنم جانا اس بندے خدا دے نے ان کی نماز اور مکے کے روزے رکھنا ملنا 149 جی امام یہاں دے سید تھلے امام زہبی یہاں دا سید اللہ دا رسول اللہ دا مقام ابراہیم حجر اسود دے درمیان کھڑو کے پیر جوڑ کے تو ساری عمر نمازاں پڑھو کہ روزے رکھ دے رہو